پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ ہر کشمیری خوف اور دہشت دے ماحول وچ زندگی گزارن دے اوتے مجبور ہے۔ مودی حکومت مقبوضہ علاقے وچ تمام اختلافی آوازاں کو دبانے دے واسطے سخت قوانین، پالیسیاں اور غیر قانونی طریقاں دا استعمال کر رہی ہے۔ بھارت کشمیریاں دی آزادی دی آواز کو دبانے دے واسطے ہر وحشیانہ حربہ استعمال کر رہا ہے۔ 5 اگست 2019 وچ جموں کشمیر دی خصوصی حیثیت دی منسوخی دے بعد اختلاف رائے دے واسطے کوئی بھی گنجائش نہیں رہی۔ دنیا دی نام نیاد سب دے بڑی جمہوریت کشمیری عوام دے بنیادی انسانی حقوق تے انکار کر رہی ہے۔ مودی حکومت دی نافذ کیتیاں گئیاں ہندوتوا پالیسیاں تھی علاقے دی مسلم اکثریتی حیثیت کو سخت خطرہ پی گیا ہے اور اس تے ہر اقدام دا مقصد کشمیری مسلمانوں دی ثقافت، زبان اور مذہبی شناخت کو مٹا دینا اور سیاسی اور اقتصادی طور دے اوتے انہاں کو کمزور کرنا ہے۔ بی جے پی حکومت ان لوکاں دی زمیناں اور مکانات سمیت جائیداد ضبط کر رہی ہے جڑا اقوام متحدہ دی طرف تے تسلیم کیتا گیا حق خود ارادیت کا مطالبہ کر رہے ہیں۔ کشمیریوں کو سیاسی اختلاف رکھنے دی وجہ تے اپنی سرزمین دے اوتے ملازمتاں اور دوئے روزگار تھے محروم کیتا جا رہا ہے۔ مودی کو یاد رکھنا چاہیے کہ عوامی تحریکاں کو جبر اور طاقت کے ذریعے کسی بھی صورت میں شکست نہیں دیتی جا سکتی۔ مقبوضہ کشمیر دے لوکاں کو اپنے ضمیر دی گل کرنے دا پورا حق حاصل ہے۔ کشمیری اقوام متحدہ دی قراردادوں کے مطابق اپنے حق خود ارادیت کا مطالبہ کر رہے ہیں جس دی بھارت انہاں کو اجتماعی سزا دے رہا ہے۔ کشمیریوں کو سزا دینے دے واسطے ریاستی دہشت گردی کو سرکاری پالیسی کے طور دے اوتے استعمال کیتا جا رہا ہے۔ مودی اختلاف رائے دی آواز کو دبا کے کشمیریاں دے ذہناں دے اوتے پہرا بٹھانے دی ناکام کوشش کر رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ جاری بدترین بھارتی ریاستی دہشت گردی دے اوتے عالمی برادری دی خاموشی انتہائی افسوسناک ہے۔ کشمیری عوام جڑے اقوام متحدہ دی طرف تے تسلیم کیتا گیا حق خود ارادیت کا مطالبہ کر رہے ہیں، دنیا دی حمایت تے مستحق ہیں۔ عالمی اداروں کو اپنی ذمہ داریاں پوری کردیاں ہویاں بھارت تے اوتے دباؤ پانا چاہیے کہ وہ کشمیریوں کو بولنے اور اپنی گل آکھنے دا حق دے۔ مودی حکومت کو مقبوضہ جموں کشمیر وچ اس تے جنگی جرائم دے اوتے پوچھا جانا چاہیے۔